کچھ ایسا کر دے میرے کردگار آنکھوں میں، کچھ ایسا کر دے میرے کردگار آنکھوں میں، ہمیشہ نقش رہے روئے یار آنکھوں میں، اور انہیں نہ دیکھا تو کس کام کی ہے یہ آنکھیں کہ دیکھنے کی ہے ساری بہار آنکھوں میں، کہ دیکھنے کی ہے ساری بہار آنکھوں میں۔ آؤ ایک کلام پنجابی دا پیش کرنے دی سعادت حاصل کرنا، ٹائم بڑا مختصر ہے۔ نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، سبحان اللہ مل کے ذرا بولو، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، پھر تڑپ دینے جو اج یارو او کل دربار ہوندے نے، تڑپ دینے جو اج یارو او کل دربار ہوندے نے، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، اور آقا دی شان ویکھو ساڈے لئی، بھولوں دے نہیں کدی آقا نمانی اس امت نوں، بھولوں دے نہیں کدی آقا نمانی اس امت نوں، بھاویں رب نال لامکاں ہووے، بھاویں وچ غار ہوندے نے، تڑپ دینے جو اج یارو او کل دربار ہوندے نے، سبھی بولو سبحان اللہ۔ گنہگاراں غریباں لئی دن راتی دعا کرنی، آقا نے گنہگاراں غریباں لئی دن راتی دعا کرنی، غم خاری اس نو کہندے نے، تے انج غم خار ہوندے نے، غم خاری اس نو کہندے نے، تے انج غم خار ہوندے نے، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے، اور بڑا ہی خوبصورت زیر محبت سے کہیے سبحان اللہ۔ سواری کرن لئی جنوں ملن کندھے محمد دے،
جب سمجھ لگی سبحان اللہ کہے ذرا سواری کرن لئی جلنوں ملن کندھے محمد دے سرداری اس نو کہندے نے انج سردار ہوندے نے سرداری اس نو کہندے نے انج سردار مفتی صاحب دان دے سکنے تسی ذرا سبحان اللہ کہہ سکتے ہو سرداری اس نو کہندے نے تے انج سردار ہوندے نے نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے مقطع آخری شعر محبت نہ بولو سبحان اللہ ظہیر او خوف نہیں رکھتے حشر دے امتحاناں دا کون ظہیر او خوف نہیں رکھتے حشر دے امتحاناں دا جو زہرا پاک دے بچیاں دے خدمتگار ہوندے نے جو زہرا پاک دے بچیاں دے خدمتگار ہوندے نے نصیباں والیاں نوں دیدار ہوندے نے تڑپ دے نے جو اج یار او کل دربار ہوندے نے